او نبی ولی دا ناں دے منہ نکلی، او گل نہ کدی پرانی ہووے، جنہاں کیتی اے گوٹھ سیانیاں دی۔ انہاں لباں تے گل سیانی ہووے۔ داڑھی مچھ کی مرد دی کاٹ کرسی، باطن وچ جے روپ سوانی ہووے۔ اوتھے دن دا راجا نہیں راج کردا، جتھے مہکدی رات دی رانی ہووے۔ ہیرا او وجود تھی لبھ لیندے، ہیرا او وجود تھی لبھ لیندے، او مٹی اپنی جنہاں نے چھانی ہووے۔ بالکل۔ او مکھن اونوں نصیب مراد ہووے، ویلے نال جس پائی مدھانی ہووے۔ مکھن اونوں مراد نصیب ہووے، ویلے نال جس پائی مدھانی ہووے۔ او جت ست تے پت نوں کی کرسی، نیک مت نہ جنوں سکھانی ہووے۔ بالکل۔ ہائے، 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 ہائے۔ او کعبے وچ وی زہد قبول نہیں۔ ہائے، ہائے، ہائے۔ نیت اندروں جنہاں دی کانی ہووے۔ جت پت تے ست نوں کی سمجھے، او نیک مت نہ جنوں سکھانی ہووے۔ ہاں۔ کعبے وچ وی زہد قبول نہیں۔ ہاں۔ تے نیت اندروں جنہاں دی کانی ہووے۔ واہ۔ او کدوں حق حلال دی طلب رکھن، کدوں حق حلال دی طلب رکھن، کھٹی جنہاں حرام دی کھانی ہووے۔ بالکل۔ آخر عادتاں وقت سردار سائیاں، ددھ ددھ تے پانی دا پانی ہووے۔ واہ۔ آخر عادتاں وقت سردار سائیاں، او ددھ ددھ تے پانی دا پانی ہووے۔ واہ۔ حسن شمع تے عشق پروانیاں دا، واہ۔ او پھل چندیاں نوں کنڈے چبھنے نیں۔ واہ۔ غوطہ ماردے بحر حقیقتاں دے، تے کھوہ باطنی جنہاں نے ٹبھنے نیں۔ او گندے ذہن والے، گندی سوچ والے، او کھوبے پئے خیالاں دے کھبنے نیں۔ بالکل۔ او گئے پار سردار یقین والے، تے بے یقینیاں دے بیڑے ڈبنے نیں۔ سرکار لکھدے نیں کہ جنا مرضی بندے کول علم ہووے نا، تے ادب نہ ہووے تے اوہ کسے کم نہیں۔ ہر اک زہد ادب دی قید اندر، ادب نہیں تے زہد دا چج کی اے۔ بالکل۔ الفت مہر پیار نہیں دل اندر، ہاں۔ تے بہنا ممبراں دے اتے سج کی اے۔ ہاں۔ علم خبر رکھے، عشق نظر رکھے۔ واہ۔ عشق نہیں تے علم دا وجہ کی اے۔ ادب سکھیا نہیں سردار سائیاں، مڑ روزہ نماز تے حج کی اے۔ ادب سکھیا نہیں جے سردار سائیاں، ہاں۔ مڑ روزہ نماز تے حج کی اے۔ ایس جگت فنا بازار اندر، تے سودے ہون نہ سدا طبیعتاں دے۔ دنیا ہے نا بازار، ایہہ بندہ آکھے نا میں ایتھوں مرضی دا سودا خرید لاں، اوہ نہیں، جو رب چاہنا اوہی ہونا۔ ہیں؟ ایس جگت فنا بازار اندر، سودے ہون نہ سدا طبیعتاں دے۔ خوشی ویکھی آ غم وی سمجھ تحفہ، آون روز نہ خط خیریتاں دے۔ تسبیح کینٹھا گلاباں دستار جبہ، ہائے ہائے۔ ایہہ لباس نیں عارضی عزتاں دے۔ او کوڑا بنن بنان سردار ایتھے، تے سودے اوس بازار نیں نیتاں دے۔ تے گل کرن دا مل جائے وقت جے کر، او فیر پتے مقام دی گل کریے۔ او گل کرن دا مل جائے وقت جے کر، او فیر پتے مقام دی گل کریے۔ او جنہاں بشر دا حشر سنوار دتا، اوس خیر الانام دی گل کریے۔ غوث قطب قلندر جیہدے ہین مانگت، اوس سخی تمام دی گل کریے۔ او نبی مقتدی جیہدے سردار سائیاں، اوس ازلی امام دی گل کریے۔ اوہدا کریں نہ سنگ خدا کر کے، جس دے دلوں نہ وہم تے شک جائے۔ چانن ختم ہوندا ستاں دیویاں دا، او ڈب حرص دی ندی جے نک جائے۔ او کچے ڈوب دتی، پکے عشق والی، پکا پکیاں دے پردے ڈھک جائے۔ او ڈونگھے بحر تھیں پار سردار کھڑدا، او جیہڑا سڑیا وی پہلاں پک جاوے۔ کدوں خوبیاں دے تاج ماندا اے، جس نے خوب نہ خوب نوں سمجھیا نہیں۔ اوہدی طلب دے قلب نہ نور آوے، تاج طالب جس مطلوب نوں سمجھیا نہیں، یوسف مصر وجود نہیں آ سکدا۔ او جس نے درد یعقوب نوں سمجھیا نہیں، اوہدا رب محبوب سردار کوئی نہ۔ جس نے اوہدے محبوب نوں سمجھیا نہیں۔ ہاں؟ چلو جی، تہاڈی پسند دا وی شعر بول دینے کہ متھے پیا محراب خراب اندروں، فیر ایسے محراب دا کی فائدہ؟ او جیہڑا صرف وکھاوے لئی کیتا جاوے، او ایسے ثواب دا کی فائدہ؟ پڑھ کے جیہدے تے کیتا نہ عمل جاوے، اوس پڑھی کتاب دا کی فائدہ؟ عاطف گن گن تسبیحاں پھرے کڈھدا، او یار نال حساب دا کی فائدہ؟ ہو دنیا دار پئے نفعے دے کرن سودے، تے جنس بھالدے نیں کھٹی وٹی والی۔ او مہنگے لے سستے ویچ ننگ ہونا، تے گل پچھنا پیار دی ہٹی والی۔ دنیا دار دیندے عاشق دین اتوں، گنتر نہیں کردے نفعے چٹی والی۔ مالدار سردار کئی مصر آئے، درجے لے گئی اے مائی اٹی والی۔ کہ صاحب عمل خاموش ہو پان مقصد، جنہاں گجنا اے انہاں وسنا نہیں۔ سینے یار دے غم نوں تھاں دے کے، تے جنہاں رو لینا اے انہاں ہسنا نہیں۔ ہووے شوق بلالی تے چخا اندر، ہووے شوق بلالی تے چخا اندر، جنہاں من لینا اے انہاں نسنا نہیں۔ او رولا پان سردار وجود خالی، تے جنہاں پا لینا اے انہاں دسنا نہیں۔ او راکھے تن دے من دے چور جیہڑے، بزدل کدی میدان وچ لڑے نہیں او۔ ادب عجز دا بڑا مقام اچا، او جیہڑے اڑی کر گئے ایتھے اڑے نہیں او۔ سونے صاف دی قدر صراف کردا، تے کنڈی تلدے کچ دے کڑے نہیں او۔ انہاں چہریاں تے کدوں چمک نوری، اندر عشق حضور جیہڑے سڑے نہیں او۔ او کھری جنس جس بھا بازار وکدی، اوس مل تے پہنچدے دڑے نہیں او۔ او جنہاں پار دیدار دے لئی جانا، او کچے پکے او ویکھدے کڑے نہیں او۔ مورکھ جنہاں دے نال توں شان تولیں، اوتھے ترکڑی تڑے نہیں او۔ تے رمز الف دی کیویں سردار پاون، او جیہڑے میم دروازیوں وڑے نہیں او۔ کہ خزاں وچ وی آب تے تاب رکھے۔ ایسا پھل میں وچوں گلزار لبھنا۔ میرا عشق لباس دا نہیں قائل، اندر سادگی حسن بہار لبھنا۔ تھوتھی دید بازی مینوں بھاودی نہ، او درد مند کوئی دل بیدار لبھنا۔ او مینوں جھڑک سردار نہ واسطہ ای، میں تے بندیاں وچوں پیار لبھنا۔